بسم اللہ الرحمن الرحیم۔ ہن ہیر نوں سپ لڑن لگا تے اوہدا کی حال اے؟ تو بادشاہ فرماندے نیں، سہتی آ کے، سپ لڑ گیا ہیر نوں، سہتی آہندی، کی آہندی پئی، احوال ہیر دا حال بیان ہوندا پیا۔ تو بادشاہ فرماندے نیں، دند میٹ گھسیٹ کے ہڈ گوڈے، رو رو کرے زاری برے حیلیاں، انی نک چاڑھ دندھیڑکاں وٹ رووے۔ ہو تے کڈھ اکھیاں نیلیاں پیلیاں نی، تے تھرا تھم تھر کمبے آکھے موئی لوکا، کائی کرے چاڑھا برے حیلیاں نی۔ او مار لنگ تے پیر بے سرت ہوئی، کھائے جیو تے کاج کلیلیاں نی۔ زہر عشق دے سپ دی دھاہ گئی، اکھیں ہیر دیاں نیلیاں پیلیاں انی، سہتی مکر دے ہنر سب پھوک دتے۔ او تے ساتھ کیتیاں ہور وسیلیاں نی۔ تے اتے جنہاں نوں شوق دیدار دا اے، گلاں انہاں دیاں بہت رسیلیاں نی۔ او پنڈ ہیر دے وچ تاں زہر دھانی، سارا بدن ہویا جیویں تلیاں نی۔ او شیطان شتونگڑے ہتھ جوڑن، سہتی گرو تے اسیں سب چیلیاں انی۔ وارث شاہ کڑیاں پریشان ہوئیاں۔ ہو سکے منہ تے ساویاں پیلیاں نی۔ تے ہیر میٹ کے دند بے سرت پئی، سہتی آل تے شور پکار دی پکار آئی۔ او کالے ناگ نے پھن پھلا وڈھا، تے ڈنگ ووہٹی دے پیر تے مار آئی۔ او کڑیاں کانگ کیتی آ پئی واہر، لوکاں کم تے کاج وساریا ای۔ او منجی پا کے ہیر نوں گھریں آندا، او جٹی پل وچ رنگ نوں دھار آئی۔ او ویکھو فارسی توڑ کے ایہہ نظم نثروں، مکر گھیو دے وانگ نتاریا۔ آئی اگے کسے کتاب وچ نہیں پڑھیا۔ او جے خچریاں خچر خساریا ای۔ شیطان نے آن سلام کیتا، تساں جتیاں تے اساں ہاریا ای۔ افلاطون دی ریش مقراظ کپی، وارث قدرتاں ویکھ کے واریا۔